کئی تے اپنے پتراں تے نرمی نہیں کردے، کئی اپنی بیٹیاں تے نرمی نہیں کردے، جوان بھتیجیاں موجود نے تے بھرا دنیا تو ٹر گیا ہے۔ جے یقین جانو اے معاشرے دا نزور ہے، اے بندے او نے جنہ دے دل سخت ہو گیا نے، نہ ماں تے رحمے، نہ ابو تے رحمے، نہ پیاں تے رحمے، نہ پتراں تے رحمے، کسے تے رحم ہی نہیں آندا۔ ایک بندہ میرے پاک پیغمبر دے کوڑ آیا ہے، شکا الی رسول اللہ قسوۃ قلبہ، آ کے اپنے دل دے سخت ہون دیاں نبی پاک نو شکایتاں لا رہا ہے۔ تو جو میرے ول کیجئے، لاہور والیو، تکبیر مسجد والیو، میرے پیغمبر کو آ کے شکا الی رسول اللہ، شکایت نے نبی واللائیے قسوۃ قلبہ، اپنے دل دے سخت ہون دی شکایت نبی پاک نو لا رہا ہے۔ تے میرے پیغمبر فرماندے نے کہندا سونیا دل ہی بڑا سخت ہو گیا ہے، کسے تے رحم ہی نہیں آندا۔ میرے پیغمبر فرماندے نے امسار راس الیتیم، اگر دل سخت ہو گیا تے کسے یتیم دے سر تے ہاتھ رکھ، دل سخت ہو گیا کسے یتیم دے نال پیار کر، دل سخت ہو گیا انہاں نال محبت کر جنہاں دے والدین دنیا تو ٹر گئے، انہاں نال پیار کرنا۔ دل سخت ہو گیا کسے یتیم دے سر تے ہاتھ پھیر، تینو پتا چلے گا، تینو یاد آئے گا انہاں یتیماں دے دلاں تے کی بیدیاں نے، جنہاں دے ہنجو پوجن والا باپ دنیا تو ٹر گیا ہے، جنہاں دے پہ نخرے برداشت کرن والا باپ دنیا تو چلا گیا ہے۔ تینو پتا چلے گا، تینو اپنے بچے بھی سامنے آن گے تے انہاں یتیم بچیاں دا بھی خیال تیرے جناب دل دے اندر آئے گا۔ یتیم بچیاں نو ہائے سونیو، میرے پیغمبر فرماندے نے کسے مسکین یتیم دے سر تے ہاتھ رکھیں گا، پھر تینو پتہ لگے گا انہاں دیاں حاجات نے، انہاں دا بھی آخر کوئی جناب دنیا تے مجوسی جڑا ٹر گیا ہے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا جن نے 2 یتیم بچیاں دے سر تے ہاتھ رکھے ہے یا اس تو زیادہ، میرے محبوب علیہ السلام فرماتے نے بچے ہونیاں بچیاں یتیماں دے سر تے ہاتھ پھیرن والا، میرے محبوب فرماتے نے او دے ہاتھ دے نیچے جن نے وال آن گے اللہ پاک انیاں نیکیاں عطا کر دے گا۔ اور میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا لوگوں گل سنو، اگر دل سخت ہو کے آئے تے دوسرے نمبر تے دا حال لے وے کہ اللہ دے سامنے آ کے کثرت نال فرض نماز دے نفل پڑھیا کرو، فرض نماز دے نال نفل، دل دی نرمی دا علاج فرض نماز نال نوافل دی ادائیگی۔ ایک تے نبی پاک فرماندے نے جڑا بندہ نفل پڑھدا ہے اللہ پاک اس بندے اتے راضی ہو جاندے نے، اللہ او دے غم دور کر دیندے نے۔ دوسرے نمبر تے نبی علیہ السلام نے فرمایا قیامت والے دن نفل کام آن گے فرضاں دی کمی چ، تے ساڈے کولوں مسلماناں کولوں فرض وی چج نال پڑھے جاندے، ساڈے مسلمان فرض نہیں پڑھ سکدے، فرض بھی اوکھیاں ہو کے تھرو کے اپنے آپ نو لیا مسجد وچ۔ فجر بھی گئی چلو فجر دن چیٹھے پڑھ لیں گے، فجر دے نال پھر جناب ذہن ہوندا ہے اثر نال پڑھنا نا۔ میرے محبوب پیغمبر فرماندے نے فرضاں دی پابندی پہلے کرنی ہے، بعد دے اندر پھر نفلاں دا خیال کرنا ہے۔ نوافل دا خیال کرن والا بندہ میرے محبوب علیہ السلام فرماندے نے کدی بھی سخت دل نہیں ہو سکدا۔ اور میرے پیغمبر فرماندے نے تیسرا علاج اے جڑا دل دی سختی تو نرمی اندر آنا چاہتا ہے قرآن دی تلاوت کریا کرے۔ میرے نبی فرماندے نے رب دا قرآن پڑھن نال بندے دا دل نرم ہو جاندا ہے۔ تے قرآن دا ٹائم کتھوں ملے؟ ایتھے ٹائم ہے گانیاں دا، دوڑیاں دا، کنجر خانیاں دا، بکواس کرن دا، ماواں بہناں دیاں گالاں پکن دا۔ یقین جانو کئی ایسے بھی جوان نے جڑے دنیا دے ایویں گالاں کڈی جان گے جناب، کئی ساڈے مسلمان بھرا جانوراں نو گالاں کڈی جان گے، جانوراں نو۔ بندے تے ہو گئے بندیاں نو بھی نہیں کڈنی چاہیے، کیوں جی بندیاں نو گالاں کڈنیاں چاہیے، تے ساڈے جوان ہیں جڑے گالاں کڈدے نے، جڑے یقین جانو جانوراں نو، کٹیاں نو، بچیاں نو
ایسی گندی زبان تربیت ہو گئی ہے. نبی علیہ السلام فرمان جن بندے نے گال کڈی ہے نا وہ بندہ جنت جان دا سوچے بھی نہ. یقین آن دل پتہ کنج سخت ہوندے نے گالیاں کٹ کٹ کے, دل سخت ہوندے نے چگلیاں کر کر کے, دل سخت ہوندے نے ایک دوسرے دیاں غیبتاں کر کر کے. آ تے سانو پیڑیاں گندیاں عادتاں پیاں نے. ماواں بھੈਣਾਂ چ بھی موجود, جواناں چ بھی موجود, ساڈے چ بھی موجود. جھوٹ سب تو وڈا ہے جڑا بندے نو دل دا سخت ہوندا ہے. دل سخت کردا ہے, جھوٹ کردا ہے, دل سخت کردا ہے, غیبتاں کردیاں نے. دعا کرو اللہ بیماریاں تو جان چھڑا دے. 7 دن بعد اسی منہ بنا کے جمعہ پڑھتے آ جانے ہیں, پڑھا دینے جمعہ, لیکن ساڈے وچ تبدیلی کیوں نہیں آندی سونے؟ آکڑ خاں بندہ اوویں آکڑ لے کے ٹری پھردا ہے. غیبت خور یہ, چگل خور یہ, جھوٹا یہ, بے نماز دا پابند نہیں. آئی جناب گھڑی جمعے دی تے جمعہ پڑھ کے چلا گیا, جمعہ ساڈے تے کی عمل دا پیغام دے کے گیا. چگل خور نے چگلی نہیں چھڈی, غیبت خور نے غیبت نہیں چھڈی, جھوٹے بندے نے جھوٹ نہیں چھڈیا. نہ سونیو پھر جمعہ پڑھن دا فائدہ تے نہ ہویا. میرے محبوب پیغمبر فرماندے نے دل دی نرمی قرآن دی تلاوت نال آئے گی, دل دی نرمی نوافل نماز دے نال آئے گی. میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم انج بیٹھے نے تے حضرت ابی بن کعب رضی اللہ تعالی عنہ, میرے پاک پیغمبر علیہ السلام ابی بن کعب دے سامنے قرآن پاک دی تلاوت کر رہے نے تے جبریل آسمانہ تو نازل ہو گیا ہے. سبحان اللہ. وہ کنیاں پیاریاں کڑیاں ہونگیاں جدو سونا محبوب مسجد تشریف فرما ہوندے تے جبریل آ گیا ہوندا ہوگا نبی پاک کول تے آ کے کہندا سونیا محبوبہ میرے پیغمبر نے قرآن پاک دی تلاوت بند کر دیتی ہے. تے اللہ دے محبوب پیغمبر نو جبریل آ کے کہندا سونیا محبوبہ میں اللہ والوں پیغام لے کے آیا وا. اللہ فرماندے نے میرے سونے محبوب پیغمبر نو جا کے کہہ دے جبریل اے جڑا تہاڈا صحابی ابی بن کعب تہاڈے سامنے بیٹھا ہے, ذرا ابی نو قرآن تسی پڑھ کے سناؤ نا, قرآن دی تلاوت اپنے ابی نو کر کے سناؤ. میرے پیغمبر نے ابی بن کعب نال گل کیتی ہے. سونیا جبریل آیا ہے, آ کے تیرا نام لے کے آندا ہی کہ اللہ پاک نے پیغام دیتا ہے میرے ابی بندے نو میرے سونے محبوب نو کہہ قرآن دی تلاوت کر کے سنا. تے ابی رون لگ پیا. سونیا کہ اللہ نے واقعی میرا عرشاں تے نام لے کے آکھیا کہ میرے سونے محبوب جی ابی نو قرآن پڑھ کے سناؤ. فرمایا ہاں ابی, اللہ پاک نے تیرا نام لے کے آکھیا کہ میرے ابی نو قرآن پڑھ کے سناؤ. ابی کہندا سونیا میں پھر او قسمت والا تہاڈا صحابیاں جندا قرآن سننا تے سنانا اور سونے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا ابی نو کہنا اللہ دا میرا عمل نیک اللہ نو بھی پسند ہے تے اللہ دے رسول نو بھی پسند ہے. میرے محبوب پیغمبر دے صحابہ قرآن ذوق نال پڑھیا کردے سن, قرآن پاک شوق نال پڑھیا کردے سن. اج مصیبت قرآن کون پڑھے نہ سنیو, دل دی نرمی چاہندے ہو قرآن پڑھو. مسلمان قرآن دے نیڑے آؤ, قرآن دے نال آیاں بہاراں. قرآن دی بہار ہے نا. مسلمان قرآن دے نیڑے آؤ, قرآن دے نال آیاں بہاراں. او میں قرآن دے ایک سپارے تو صدقے, میں قرآن دے ایک سپارے تو صدقے ہویا جس تے نازل اس پیارے تو صدقے. کلام خدا نو جنا سین لایا اونا لئی جگ وچ بہاراں. مسلمان قرآن دے نیڑے آؤ, قرآن دے نال آیاں بہاراں. اللہ فرماندے نے ان الذین یخشون ربهم بالغیب لهم مغفرۃ واجر کبیر.
اور تیسری بدبختی دی علامت لمیاں امیداں لا کے تے بندہ دنیا تے ٹرے پھرے زندگی دا کی پتہ کیڑے موڑ تے مک جائے تے کیڑے موڑ تے سا پورے ہو جان روایت ہوندی ہے میرے محبوب پیغمبر علیہ السلام دی ترغیب و تحریب دی میرے نبی نے فرمایا 4 قسم دیاں بدبختیاں دی علامت بن جاندیاں نے چیزاں تیسری علامت لمیاں امیداں لانیاں زندگی دا کی پتہ کیڑے موڑ تے مک جائے زندگی 60 سال دی تے 200 سال دیاں جناب نیتاں تے جناب سوچاں لے کے ٹری پھردا ہے میں اینے مکان بناواں گا میں اینیاں دولتاں کٹھیاں کر لواں گا میں اینے جناب بنگلے تے بلڈنگاں بنا لاں گا او زندگی دا تے 1 منٹ دا پتہ کوئی نہیں پتہ نہیں ایتھوں اٹھ کے جتیاں والی جگہ تے بھی جار بار سانو جانا ہونے نصیب ہونا وے کہ نہیں ہونا اگر نہیں یقین ہوندا جا کے ویکھ لو قبرستاناں دا حال اللہ جاندا ہے دنیا تے جنہاں دا حسد بغض نال دل بھریا قبراں انہاں دیاں بھی نظر آن گیاں جڑے چنگے سن قبراں انہاں دیاں بھی بن گئیاں جڑے مندے سن قبراں انہاں دیاں بھی موجود نے بندہ بڑیاں بڑیاں لمیاں تان کے تے جناب سوچاں لے کے ٹردا ہے موت آئی ہے تے پیسے اوتھے دے اوتھے ہی رہ گئے نے موت آئی ہے سونےاں کمریاں دے اندر کپڑے ٹنگے تے ٹنگے ہی رہ گئے نے موت آئی ہے جتیاں پئیاں دیاں پئیاں ہی رہ گئیاں نے موت آئی ہے او سونےو لکھاں کروڑاں دیاں ڈھیریاں بینکاں دے اندر لگیاں رہ گئیاں نے موت آئی ہے ویسکوٹاں ٹنگیاں رہ گئیاں نے موت آئی ہے دکاناں کھلیاں رہ گئیاں نے موت آئی ہے کاروبار چلدے دے چلدے ہی رہ گئے نے اوے سونےو جنہاں دا دنیا تے توتی بولدا سی جڑے بندے اپنے کپڑیاں تے مٹی بھی نہیں سن پین دیندے اج انہاں دیاں قبراں دے نشان بھی نظر نہیں آندے اللہ کے رو پیا کرو تے کی کیا کرو اللہ جدو آخری آوے ساللہ پڑھا لا الہ میرے محبوب پیغمبر فرماندے نے چوتھی بدبختی دی علامت دولت دی حرص کرنا پیسیاں دی حرص کرنا اور اگے اللہ دے پیغمبر نے فرمایا لوگو گل سنو میں اپنے پیغمبر دا اگلا فرمان سناواں روایت ہوندی ہے جامع ترمذی دے اندر میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے حضرت عقبہ بن عامر روایت کردے نے میں عرض کیتی یا رسول اللہ نجات کس چیز وچ آپ فرماندے نے اپنی زبان نو پاک قابو دے وچ رکھ تے اپنے گھر دے اندر ہی رہیا کر اپنے گھر دے اندر ہی ٹھہریا کر تیسرے نمبر تے اپنے گناہاں نو یاد کر کر کے رویا کر تین تیجاں چیزاں دے اندر نجات تے کامیابی ہے اگے تو جو فرمائیے اگے میں پیغمبر علیہ السلام دا تیسرا فرمان جامع ترمذی دے حوالے نال پڑھن لگا میرے پیغمبر فرماندے نے لوگو 2 قطرے اللہ نو بڑے پیارے لگدے نے تے 2 نشان بھی اللہ نو پیارے لگ دے نے او کیڑے کیڑے نے میرے محبوب پیغمبر حضرت ابو امامہ رضی اللہ تعالیٰ نو فرماندے نے 2 نشان اللہ نو پیارے لگ دے نے 2 قطرے اللہ نو پیار پہلا قطرہ آنسو دا قطرہ ہے جڑا ڈر دی وجہ تو اللہ پاک دی خوف دی وجہ تو خشنودی دی وجہ تو اکھاں وچوں نکلدا ہے اور دوسرا قطرہ میدان جہاد دے اندر بندے دے جسم دے اندر دشمن وچوں آن والا جناب لگن والا زخم دے ذریعے جڑا خون بندے دے جسم دے وچوں نکلدا ہے او قطرہ بھی اللہ نو بڑا پسند ہے آنسو دا اللہ دے ڈر دے خوف دی وجہ تو نکلیا قطرہ بھی دوسرا رب نو پسند ہے اوے میدان جہاد دے اندر اپنا مال لے کے جان والے اپنا تن من دن اللہ دے رستے اندر لڑن والے تے اللہ دے سامنے اپنا جسم ہی پیش کرن والے اللہ پاک نو انہاں دا خون بڑا چنگا لگدا ہے ایک خون ہے جڑا تو نہ حق قتل پیا کرنا سکے پرانو ایک خون نہ حق جڑا تو جناب بہاریاں میں نہ حق جسے نو قتل کر رہے ہیں میرے محبوب پیغمبر فرماندے نے قیامت دے قریب نہ قتل کرنے والے نو پتا ہوئے گا میں قتل کیوں کیتا ہے تے قتل ہون والے نو بھی پتا نہیں ہوئے گا میں کیوں ماریا جاننا پیا وہاں میرے نبی فرماندے نے قیامت دے قریب قتل عام ہو جائے گا فرمایا قتل عام ہوئے گا نہ حق مردے نے کہ نہیں ایک اے بھی خون ہے تے ایک میدان جہاد دا بھی خون ہے جے تینوں بہتی تاپ چڑھے تے بہتی گرمی چڑھی ہے تے لڑنا اللہ دے دین دا مجاہد بن کے غیر مسلمان نہ رہ
لڑ پھر تینوں اللہ اجر بھی دے گا ثواب بھی دے گا میرے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم اور دو نشان وہ نشان کہڑے نے قطرے تے پتہ لگ گیا ہن دو نشان کہڑے نے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے میدان جہاد دے اندر دشمن وچوں دشمن دے ولوں لگن والے تیر یا جناب انہاں دے حملے دی وجہ تو او دے جسم دے اندر کوئی نشان پہ گیا اللہ پاک نو نشان بھی بڑا پیارا لگدا ہے اور دوسرے نمبر تے دوسرا نشان کیڑا ہے جڑا جناب عبادت دی وجہ تو بندے دے چہرے تے پہ جاندا ہے بندے نو سجدہ کیتیاں جناب چہرے تے ایتھے نشان پہ گیا اور جناب گوڈیاں تے نشان پہ گیا جناب سجدے دی وجہ تو جڑے نشان عبادت دی وجہ تو بندے دے جسم تے نمودار ہوندے نے اللہ پاک نو او بھی بڑے پیارے لگدے نے او بھی بڑے پیارے لگدے نے اللہ پاک نو دعائے دے اللہ پاک ایسے نشان پیدا کرے اور ریاکاری نہیں تکبر و غرور نہیں اللہ پاک نو عبادت دی کثرت دی دعا کرنی چاہیے رب دے سامنے جھکنا جویں جھکن دا حق ہے جھک تے مانگنا رب کولوں اور پھر کہ یا قیوم برحمتک استغیث دعا مانگنا لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین دعا مانگنا رب کولوں ربنا ظلمنا سبحان اللہ ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ اینج مانگنا آؤ توجہ کہ جمعے دا وقت بھی ختم ہو رہا ہے میں اپنے مضمون بھی کسی تک پہنچانا ہے میرے پیغمبر فرماتے نے دو اکھاں تے اللہ نے جہنم دی آگ نو حرام کر دیتا ہے میرے پیغمبر دی روایت جامعہ ترمذی دی ابو سعید حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی نے میرے پیغمبر فرماتے نے او اکھ جڑی اللہ دے ڈر دی وجہ تو روندی او دے اتے بھی جہنم حرام ہے اور دوسرا میدان قتال دے اندر لشکر اسلام دی پیرا دین والی اکھ دے اتے بھی اللہ پاک نے جہنم نو حرام کر دیتا ہے میدان قتال دے اندر جڑی اکھ اللہ دے رستے دے اندر مجاہدین دا پیرا دیندی ہے اللہ پاک نے اس اکھ دے اتے بھی جہنم نو حرام کر دیتا ہے تو جو اگی حدیث سنو میرے محبوب پیغمبر پوری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم پوری کائنات دے سردار آؤ میں تانوں دساں بندہ کنج رب کولوں ڈردا ہے ایدی مثال میں تانوں ایک دینا چاہنا اور اس تو پہلا میں ایک حدیث سناواں پھر ایک تانوں ایسے بندے دی میں واقعات مثال سناواں ایسے بندے دی کہانی سناواں محمد دی زبان وچوں جنوں اپنے اعمال دا فکر ہے بھی گندا سی ہے بھی جناب گناہگار سی لیکن اس بندے نو اپنی آخرت دا تے اپنے اللہ پاک دا کنا ڈر ہے انہیں ایک گل اپنے بیٹیاں نو بڑی عجیب قسم دی کہہ دیتی ہے اس تو پہلا پیغمبر دا ایک فرمان سن لیجئے روایت ہوندی ہے صحیح البخاری دے اندر میرے محبوب علیہ الصلوۃ والسلام فرماتے نے حضرت ابو ہریرہ راوی نے نبی علیہ السلام نے فرمایا اللہ پاک نے جس دن اپنی رحمت نو پیدا کیتا ہے اپنی رحمت دے 100 درجے اللہ پاک نے بنائے نے صرف ایک درجہ اللہ نے دنیا دے اندر تقسیم کیتا اپنی محبت تے اپنے پیار دا او ہوئی جڑا پرندیاں دے اندر جڑے پرندیاں دے نال پیار کردے نے جڑے درندیاں دے نال درندے پیار کردے نے او رب دی ایک رحمت دا ایک حصے دی رحمت دا نتیجہ ہے کہ ماں اپنیاں بچیاں نال پیار کردی ہے اللہ دی اس ایک رحمت دا نتیجہ ہے جڑا جناب ماں پہ اپنے پتراں دھیاں نال پیار کردے نے او اللہ دی ایک رحمت دی جناب تقسیم دا نتیجہ ہے جڑا ماں باپ دا پیار ہے بیوی بچیاں دا پیار ہے آپس اندر تسی ایک دوسرے تے آپا رحم کرنے آ یتیماں مسکیناں تے پیار نال رحم کرنے آ او ایک اللہ دی رحمت دا نتیجہ ہے جڑا سی ایک دوسرے نال اچھا برتاؤ کرنے آ تے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے اگر صحیح طرح کافراں نوں پتہ لگ جائے اللہ دی رحمت دا توجہ میرے وال ادھر میرے ال ویکھو میرے پیغمبر نے فرمایا اللہ دی رحمت دا صحیح طریقے غیر مسلمانوں کافراں یہودیاں نصارانیاں نوں پتہ
پتہ لگ جائے پھر او بھی کافر بھی اللہ دی جنت دی امید لا کے بہ جان. اور جے مسلماناں تے مومناں نو اللہ دی جہنم دے عذاب دا صحیح طریقے دے نال اندازہ ہو جائے تے کدی بھی مومن کوئی گناہ ہی نہ کرے, کوئی غلطی نہ کرے, کدی بھی جناب غافل نہ ہوئے. اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے روایت ابن حبان اندر کم کم 7ویں تو 8ویں حدیث سنا رہا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم راوی حضرت ابو ہریرہ میرے پیغمبر فرماندے نے لوگو والذی نفسی بیدہ, توجہ, والذی نفسی بیدہ, لوگو مینوں اللہ دی قسم ہے اللہ پاک دنیا دے اندر جڑا رب کولوں ڈردا رہیا اللہ اونوں آخرت وچ امن دے گا تے جیڑا بندہ دنیا تے رب کولوں نہ ڈریا اللہ اونوں آخرت وچ عذاباں دے ذریعے ڈرائے گا. اور میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا اگے میں حدیث پڑھا پکڑا دے کتے ڈگ پیا ہن توجہ میرے ول کرو. میں ایسا واقعہ صحیح البخاری کتاب الانبیاء باب ذکر بنی اسرائیل دا کٹا اللہ جاندہ ہے سینے ٹھنڈ پہ جائے سبحان اللہ. اور جن مومن بندہ ہوئے تھے سینے ٹھنڈ پہ دی ہے کہ نہیں ادھر میرے حال سونے دھیان میرے حال کرو. میرے پیغمبر دے صحابی حضرت جابر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ان النبی صلی اللہ علیہ وسلم قال کان رجل, میرے پیغمبر فرماندے نے کہ بنی اسرائیل قوم دا ایک بندہ سی فلما حضرہ الموت, تے او دے اتے جدو موت دا وقت قریب آیا انہیں اپنے بیٹیاں نو بلایا ہے, اپنے بیٹیاں نو بلا کے تے کہندا ہے گل سنو موت دا وقت میرا آ گیا ہے تے میں مرن لگا ہاں تے میرا ایک خاص کر کے پیغام ذہن دے اندر رکھ لو. وہ کہندے نے ابا جی دسو, کہندا میں ساری زندگی اپنے رب دیاں نافرمانیاں بڑیاں کیتیاں نے, میں اپنے رب نو بڑا ہی ناراض کیتا ہے تے میں کدی بھی اپنے رب نال صلح نہیں کیتی تے اج میرے تے موت دا وقت آ گیا ہے. تے کہندا گل سنو میں جدو دنیا تو چلا جاواں مینوں اللہ دے عذاب کولوں بڑا ڈر لگدا ہے. جدو میں مر جاواں تے میرے جسم نو جلا دے آجے میرے جسم نو جلا دے آجے تے پھر میرے جسم دی راکھ نو جمع کر کے انہوں پیس لے آجے تے انہوں پیس کے پھر ہواواں دے اندر اڑا دے آجے. کہندا مینوں اللہ دی قسم فلما مات فعل بہ ذالک, اللہ دے نبی فرماندے نے جدوں پھر وہ بندہ مر گیا او دے بیٹیاں نے انجی کیتا او دی جناب جسم نو جلاتا راکھ بنا کے او آگ جناب ہواواں دے اندر انہوں اڑا دیتا. تے اللہ تے پھر اللہ ہی ہے نا علا کل شیء قدیر, انہوں تے سی نا بھی رب دے سامنے میں پیش ہی نہیں ہواں گا, میں اللہ دیاں نافرمانیاں اس وجہ تو انیاں کیتیاں نے میں رب دا سامنا ہی نہیں کراں گا, میں اللہ پاک دے سامنے کھڑا ہی نہیں ہوواں گا. میری راکھ جدو بن جائے گی تے اللہ پاک دے پیغمبر فرماندے نے فَآمَرَ اللَّهُ الْأَرْضَ, اللہ پاک نے زمین نو حکم دیتا ہے اے زمین فَقَالَ اَجْمَعِي, اس بندے دی راکھ نو کٹھیاں کر دے, اس بندے دی راکھ نو جمع کر دے. جدو جمع کیتا ہڈیاں اڑ پئیاں, بندے دی راکھ اڑ پئی ہے. تے اللہ دے محبوب پیغمبر فرماندے نے تے جدوں اللہ پاک نے ثابت بندہ بنا کے تینوں اپنے سامنے کھڑا کر لیا تے اللہ پاک فرماندے نے فقال ما حملک علی ما صنعت, او میرے بندے اے دسنا انج تو کیوں کیتا سی, دسنا تو اپنے پتراں نو کیوں آکھیا کہ مینوں اگ دے نال جلا دیو پھر میری مٹی راکھ جسم دی اگ ہواواں دے اندر اڑا دیو. تے بندہ رون لگ پیا. صحیح حدیث ہے کوئی قصہ کہانی تے میں تانوں نہیں سنا رہا. اللہ جاندا ہے نہ تے کوئی باپ بھی اپنے پتراں نال پیار نہیں کر سکدا جنہ پیار رب نے اپنے بندے دے نال کیتا ہے. اینی تے کوئی ماں اپنے پتراں دھیاں نال پیار نہیں کر سکدی جنہ رب دا اپنی مخلوق دے نال پیار ہے. اللہ نے پوچھیا تو حرکت کیوں کیتی ہے, بندہ بولیا ہے تے ڈردیاں کہندا یا اللہ مینوں تیرے کو
کولوں ڈر بڑا لگدا سی اللہ مینوں تیرے عذاباں دے کولوں ڈر بڑا آندا سی اللہ میں تاں اے سارا کچھ کیتا اللہ میں تیرے عذاباں دے کولوں ڈر بڑا لگدا سی قال یا رب خشیتک قال یا رب خشیتک اللہ مینوں تیری عزت دی قسم ہے میں کوئی ہور ذہن اندر گل لے کے عمل نہیں کیتا قال خشیتک اللہ مینوں تیرے یا رب خشیتک اللہ مینوں تیرے عذاباں دے کولوں ڈر بڑا سی تیری وحشت دا ڈر سی کیونکہ ساری زندگی میں تیریاں نافرمانیاں کیتیاں تاں میں عمل کیتا ہے تے اللہ پاک نال ہی اعلان فرما دیتا فغفر لہ اوے میرے بندے تو میرے ڈر دی وجہ تو عمل کیتا ہے جا مینوں اپنی عزت دی قسم ہی میں تینوں معاف کر دیتا ہے میں تینوں معاف کر دیتا ہے جا بندیا میں تینوں معاف کر دیتا ہے رب تے اپنے بندے نال اتنا لو پیار کردا موسیٰ علیہ السلام دے دور وچ بارش نہیں سی ہوندی بڑا مشہور واقعہ میں گل ختم کراں تے حضرت موسیٰ علیہ السلام دی قوم اندر ایک گناہگار بیٹھا ہے جڑا رب دے نال ناراض ہو کے بیٹھا ہے تے اللہ پاک دے نبی موسیٰ دعا پہ کر دے نے یا اللہ رحمت دیاں بارشاں پا دے تے اللہ فرماندے نے موسیٰ صحیح البخاری دی حدیث ہے تیری قوم دے اندر ایک گناہگار بیٹھا ہے جب تک وہ اٹھ کے نہیں جائے گا میں بارش دا ایک قطرہ بھی نازل نہیں کرنا ہن بندے نو کان محسوس ہوئی جاندی ہے تے او بندہ جڑا گناہگار ہے انہوں پتہ لگ گیا ہے کہ وہ گناہ رب دے نبی نے اعلان کردا لے وی او کیڑا بندہ ہے جڑا اللہ دا نام فرمان بیٹھا ہے تے او اٹھ کے چلا جائے اللہ والو پیغام آیا بارش نہیں آئے گی جب تک وہ گناہگار اٹھ کے نہیں جائے گا مجلس اندر تے اے گناہگار نے دلوں رب دے نال کالاں ملا لیاں نے زبان وچوں بولیا بھی نہیں زبان دی حرکت بھی نہیں لیاندی اے سوچدا جدوں میں ہونٹاں دی حرکت لے آئی تے میری بے عزتی ہو جائے گی میرا گناہگار ہونا ثابت ہو جائے گا دل وچ رو کے کہندا یا اللہ اج تک میرے گناہاں دا تینوں پتہ سی یا مینوں پتہ سی ربا سونیا تینوں واسطہ ہی اپنی جلال دا واسطہ ہی اپنے رب العالمین ہون دا ربا سونیا میرے گناہاں تو پردہ نہ چکی تے میں اج تو بعد وعدہ پیا کرنا اج تو بعد کوئی گناہ نہیں کراں گا اللہ میں وعدہ کرنا وا میں کوئی غلطی نہیں کراں گا اللہ میرے لنگ رکھ لے میری عزتاں رکھ لے اللہ سونیا میری عزت نوں داغدار نہ کری اپنے نبی موسیٰ تک بھی پیغام نہ پہنچے اللہ میرے نال دا بندہ بھی نہیں جانتا کہ وہ گناہگار میں ہی ہاں جدے بارے تو پیغام اپنے نبی نو حضرت موسیٰ نو دیتا ہے چنانچہ اللہ نے دی توبہ قبول کر لئیے تے بارش اچانک شروع ہو گئی ہے تے رب دے نبی حیران ہو کے تے چہرہ آسمانہ بل کر لیا کہندے نے یا اللہ تو تے کیا سی کہ میں بارش ہونی دیر تک نازل نہیں کرنی جتنی دیر تک گناہگار اٹھ کے نہیں جائے گا تے رب دے نبی نے گل کیتی ہے اللہ فرماندے نے موسیٰ پیاریا او جڑا گناہگار سی اس بندے نے میرے نال صلح کر لئی ہے اونے مینوں منا لیا تے میں بارش نازل کر دی ہے اچھا رب دا پیار ویکھو لاہوریو ہن اللہ پاک نو موسیٰ نبی فرماندے نے اللہ او بندہ تے مینوں وکھا اللہ جن نے توبہ کیتی او بندہ تے مینوں وکھا اللہ جاندا میرے کول کائنات دیاں دولتاں ہون تے میں رب دیاں رحیمیاں تے قربان کر دیا اللہ فرماتے نے نہ موسیٰ گل نہ کر میرے سونیا موسیٰ جدو گناہگار ہو کے مینوں ناراض کیتا کردا سی میں تے ادوں دے پردے نہ چکے ہن تے میرا بیلی بن گیا تے میں اودا کیوں راز فاش کراں الرحیم اسا رب تعالی دی ذات ہے یقین جانو 70 ماواں نالوں ود کے پیار کرن والی رب دی ذات ہے قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ
اللہ فرماندے نے میری رحمت تو نا امید نہیں ہونا، آ جا۔ اللہ فرماندے نے موسیٰ جدوں گناہگار سی میں تے ادوں دے پردے نہ چکے، ہن تے میرا بیلی بن گیا ہے تے کیوں میں اودہ خراج فاش کراں، لو 100 ہاتھ رساں سرے تے گانڈے۔ ایک میرے یار نے مینوں کہا سی تے میں تانوں مسائل سنا چکے ہاں، اللہ تعالیٰ دے ڈر خوف دے مسائل تساں دے سامنے رکھ چکے ہاں تے 22 منٹ ہو گئے نے تے اے سونی عظمت شان والے نبی دے ذریعے میرے تیرے تک گلاں پہنچیاں نے۔ ایک اس پیغمبر دے ذریعے پیغام آیا، اے دین تے احادیث دے ذریعے اللہ دی پہچان ہوئی، اسی رب نو رب منیا، محمد دی زبان تے منیا، اسی اللہ نو الہ منیا تے رب العالمین رب العالمین عز و جل اللہ دی ذات نو ذات خالق و مالک منیا تے محمد دی زبان تے منیا صلی اللہ علیہ وسلم۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد ایتھے قیامت والے دن دا ذکر کریے۔ ایک گل میں کراں 2 منٹ تی تے میں گل ختم کرن لگا واں۔ قیامت والے دن بھی اللہ فرماندے نے میں بڑا غصے دے اندر ہوواں گا۔ رب دے پیغمبر فرماندے نے قیامت والے دن اللہ پاک نو نہ غصہ پہلا نہ آیا ہوئے گا نہ اس تو بعد کدی آیا ہو، اس تو بعد رب نو کدی آنا ہے۔ جنہ قیامت والے دن غصہ آنا ہے رب نو تے پھر اس غصے نو ٹھنڈیاں میرے نبی دے الفاظ نے کرنا ہے، یا رب امتی امتی۔ اللہ دے پیغمبر فرماندے نے میں 7 دن 8 راتاں دے ٹائم دے اندر سجدے پہ جاؤں گا۔ پھر اللہ فرمان کے ارفع راسک یا محمد صلی اللہ علیہ وسلم، او سوڑیو اٹھو سار چکو جو منگو سل توتا، تسی سوال کری جاؤ تے میں رب تانوں اج عطا کری جاواں گا۔ پھر میں کیوں نہ آکھاں محمد مصطفیٰ بہار اندر بہار آئی، محمد صلی اللہ علیہ وسلم محمد مصطفیٰ بہار اندر بہار آئی، زمین کو چومنے جنت سے خوشبو بار بار آئی۔ او جناب آمنہ کا چاند جب چمکا زمانے میں، جناب آمنہ کا چاند جب چمکا زمانے میں، کمر کی چاندنی قدموں پہ ہونے کو نثار آئی، محمد مصطفیٰ آئے بہار اندر بہار آئی۔ اللہ بہاراں لین دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔